اللہ اکبر میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ذرا سارے پڑھو سبحان اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافران دے امامن ڈایا رب تے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ایمانداری نال جواب دینا ہے کوئی گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں گل دی سمجھ بہتی ہوندی پئی ہے کہ نیند بہتی آ رہی ہے اللہ اکبر پھر تھوڑا جنال بولو میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافران دے امامن ڈایا کافران دے امامن ڈایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گے 313 سینہ تان کفر دے اگے کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے نسے کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے نسے ابو جہل دی گردن ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے قدمہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313